جی، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے قابل احترام بھائی وزیر صاحب، بھائی مہر مہر علی بھوجوانہ صاحب، اسیں اک آیا ہے مشاعرہ، جتنے ساڈے دوست ہن، بھائی مہر قاسم کالوآنہ صاحب، کافی انہاں توں پہلے وی کافی ساڈے خان آفتاب صاحب ہن، مخفی صاحب ہن، جتنے وی دوست ہن۔ بس اک جے 2-4 منٹ دی حاضری سر۔ بھائی عدیل صاحب آہدے پئے ہن، اک شعر انہاں پڑھیا ہے بھئی جیہڑے جاندے جاندے دسن۔ جیہڑے جاندے جاندے دسن۔ اور مہر مہر علی بھائی، توں بے شک سانوں کوہ چھوڑیں، اسیں ہس پویے نہ سی کریے۔ توں بے شک سانوں کوہ چھوڑیں، اسیں ہس پویے نہ سی کریے۔ توں خواب وچ سانوں سد ماریں، اسیں بھج وگیے تے جی کریے۔ اچھا نہیں نبھدی تاں دس تاں سہی، اچھا نہیں نبھدی تاں دس تاں سہی، نہ گل اپنی زندگی کریے۔ میرے ساہویں غیر دا ہتھ نپے، دس مریے نہیں تاں کی کریے۔ جی مہربانی۔ اور ہک کوئی بندہ انجے کسے جگہ توں گزریا تے اس ویکھیا ہک بڑا حسین جیہا شکل، بڑا حسین جیہا چہرہ، تے او انجے شیشے دے سامنے کھلو کے نا، تے انجے اپنی بے خیالی دے وچ نا کدی او ایں زلفاں دے وچ ہتھ مریندا ہے، کدی انج کریندا ہے، کدی اپنے چاہے، اونوں پتہ کوئی نہیں کہ اس کوں کوئی ویہندا پیا۔ او جناب والا بندے اس کوں ویکھیا، اوہدا سارا منظر ویکھیا، او کدی تھوڑا تھوڑا جناب زلفاں نوں ہلیندا ہے، کدی انج کریندا ہے، کدی انج کریندا ہے۔ اس بندے آکھیا، "ارے اپنی مستی چ کھلا ہے، اینوں کجھ نہ آہدا۔" او گزر گیا، دوئے دینہہ اونوں آہدا ہے، "یار اک گل سن۔" او آہدا، "اچھا تاں حکم کر۔" تاں او آہدا بھئی کدی ناگن وانگوں زلفاں نوں ہتھیں اپنے ناپ وی ڈٹھئی؟ مہر فتح شیر بھوجوانہ، مہر اشرف بھوجوانہ، بھئی کدی ناگن وانگوں زلفاں نوں ہتھیں اپنے ناپ وی ڈٹھئی؟ انہاں یار اناری ہوٹھاں دا ہوندا سجن ملاپ وی ڈٹھئی؟ او کدی یار نشیلی اکھیں نوں کاغذ تے چھاپ وی ڈٹھئی؟ بن ٹھن کے پنوں شیشے اچ کدی آپ نوں آپ وی ڈٹھئی؟ اور اک چند نظم دے اشعار تہاڈی نذر۔ نظم دا عنوان ہے جی میری قسمت۔ اور میں وی دنیا تے خوش باش وسدا رہیا۔ جناب چوہدری عثمان وڑائچ صاحب، چک 86، جناب فخر نواز صاحب، چک 36 سرگودھا۔ بھئی میں وی دنیا تے خوش باش وسدا رہیا، مینوں رسوا کرایا ہے میرے دلربا۔ بھائی قاسم کالوآنہ صاحب، میں وی دنیا تے خوش باش وسدا رہیا، مینوں رسوا کرایا ہے میرے دلربا۔ میرے سینے تے رکھ کے جفاواں دی لت، ہتھوں کہیں دے کہایا ہے میرے دلربا۔ اور نال بختاں دے او میرا ہمراز ہا، میتھے وسدے جدن او دیہاڑے نہ رہے۔ بھل گیا وعدے قسماں کسے خوف توں، یاد اس نوں وفا دے پہاڑے نہ رہے۔ او پچھوں بہہ کے نہ ڈٹھا اوہدے پیار وچ، مینوں بے شک رکیندا زمانہ رہیا۔ اس نوں دتا چا میں اپنے سکھاں دا گھر، دل میرا وت وی اس دا دیوانہ رہیا۔ او نال پلکاں دے دیندا بہاری رہیا، مہر وزیر، نال پلکاں دے دیندا بہاری رہیا۔ او جیندے راہ تے میں ڈیوے بلیندا رہیا، اس بشرمے نوں ماری اے ہجراں دی سیل، جینوں اپنا سمجھ کے پلیندا رہیا۔ جی بڑی مہربانی جناب۔ نال پلکاں دے دیندا بہاری رہیا، او جیندے راہ تے میں ڈیوے بلیندا رہیا، اس بشرمے نوں ماری اے ہجراں دی سیل، جینوں اپنا سمجھ کے پلیندا رہیا۔ تے میری قسمت میں شاہ توں گدا ہو گیا، میری قسمت میں شاہ توں گدا ہو گیا۔ اوہدے ککھاں دے کھولے محل ہو گئے۔ اوہنوں کیہڑی اے بھن پنوں روندا ودے، اوہدے سانگے دے مقصد جو حل ہو گئے۔ اور بھائی فخر نواز صاحب، بھائی کڈھ دل چوں جیہڑی توئے لگدے لائی شک دی بوٹی ہوئی اے۔ کڈھ دل چوں جیہڑی توئے لگدے لائی شک دی بوٹی ہوئی اے۔ تیرے بارے پنوں دس تاں سہی کداں نیت ملوٹی ہوئی اے۔ تے آ مل ونج صدویاں باہواں دی اڈی اجن گھگھوٹی ہوئی اے۔ ساتھوں راٹھ کجاک تے ڈاڈھے کئی نیں، اکھ شرم توں نوٹی ہوئی اے۔ اور آخری شعر مہر اشرف جناب نمبردار صاحب تہاڈی نذر، بھئی لما نک تلوار تے چیرویں اکھ۔ لما نک تلوار تے چیرویں اکھ، مکھ وانگ ماہتاب نہ ڈٹھا۔ تیتھوں ڈھیر حسین زمانے تے اکھیں نال جناب نہ ڈٹھا۔ اور لک لچکے پیریاں شرماں دا، اکا یار جواب نہ ڈٹھا۔ ایڈے ہوٹھ نفیس کئی ہور وی ہوسن، پنوں اج تائیں خواب نہ ڈٹھا۔